آج کشمیر 10-15 ہندو فوجی ایک بچی نال زنا کر دیں اور مسجدیں اور بچیاں قیامت والے دن رونیاں ہوئی آگئے یا رسول اللہ اسی لٹیاں جا رہی ہیں سی اس ویلے انہوں نے آواز بھی نہیں چاہی دعا بھی نہیں مانگی یا اللہ سانو طاقت دے اسی کشمیر جائیے اسی تے دعا مانگ دیں یا اللہ ایک باری سانو موقع تے دے ایک باری یا اللہ موقع انہیں دینا ہے انشاءاللہ اسی منگنا ہو دے کنو ہے ہاں اسی منگنا اسی او دی بارگاہ سجدہ ریز ہو جائیں اسی او دے کنو منگنا ہے کہ یا اللہ ایک باری سانو موقع دے اسی کشمیر نہ جائیے پھر سانو کبھی یا اللہ ایک باری موقع دے تیرے نبی دے گستاخانوں سے لٹکائیے نہ تے پھر سانو کبھی یا اللہ سانو ایک باری موقع دے اسی بیت المقدس آزاد نہ کروائیے پھر سانو کبھی اسی بابری مسجد بھی پھر تعمیر کراواں گے انشاءاللہ دسو بس آخری گل زیادہ لمبی گل نہیں تسی دسو مدینۃ الاولیاء مندر جدو بڑے مندر مسلمانہ دے ملک چ کیا مسلمانہ دے جڑے سربراہ نے مولوی دے پیر علماء پیران عظام سید سارے جنہوں نے دین دے نا دے بڑے بڑے آستانے دے بڑے بڑے بڑھائے مدرسے بڑھائے بڑے بڑے مسجدہ بڑھائیاں جدو بڑے مندر انہوں دے ملک چ بڑھن تے اگر آواز نہ چاہیں پھر وہ دیندار ہیں مدینۃ الاولیاء ملتان دے شہر بہاو الدین زکریہ ملتانی تے شاہ رکن عالم آپ دی دربار دے درمیان مندر دی تعمیر شروع ہو گئی ہون سات کا بعد رحیمیہ خان دے ویچ اتھے ایک ایکڑ جگہ انہوں نے مندر واسطے دیتی ہے اس علاقے دے ایم پی اے نے کدی مسجد دے ٹوٹیاں دے پیسے دیتے ہیں انہوں نے ٹوٹیاں لوائیاں ہونیاں نویاں نہیں لوائیاں وہ جنہیں لگیاں وہ بھی لوا لئی ہونے خانے وال تو بہاول پور نما روڈ بنیا کتنیاں مسجدہ سن روڈ دی خاطر مسجدہ ٹاتیاں کہ بھی روڈ بنانا ہے اسی بہاول پور دے ویش مسجدہ شمس ہے وننو چوک دے روڈ دے ہوتے اس مسجدہ شمس روڈ دے ویچ آ رہی سی اس نو ادھی مسجد نو ٹا کے روڈ بنا دیتا تے شوجہ بعد دے علاقے جاؤ اتھے مندر کھڑا ہے ایک پرانا ہندوان دے دور دا مندر کھڑا ہے نہر دے نال انہوں نے سڑک انج کر کے بنا دیتی انج کر کے بنائی مندر نہیں ڈایا دسو اسی کون ہے پھر اسی انہوں نال کھڑے ہیں